میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس کو رحمت مقام دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تہاڈی پنجابی زبان دے اندر تہاڈے گوش گزار کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ مالک الانام ذو الجلال والاکرام دی رحمت کتاب دا 17واں سپارہ، سپارے دا رکوع 7واں، سورت دا نام سورہ انبیاء، سورت دا رکوع بھی 7واں۔ اللہ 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 والو، اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء
جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ چ نازل فرمایا. اس سورت دے اس مقام ذی شان دے اندر اللہ رب رحمان نے آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ایک عظیم ترین صفت دا تذکرہ فرمایا. اعلی ترین خوبی دا اور وصف فہمیدہ تے صفت جلیلہ دا رب کائنات نے ذکر مبارک کیتا ہے. میرے اور تواڈے آقا نبی رحمت محمد صلی اللہ علیہ وسلم دیاں جتوں تک صفات جمیلہ اور خصائل فہمیدہ کا تعلق ہے، قرآن پاک نے انہاں دا تذکرہ مختلف مقامات سے فرمایا اور آمنہ دے لال علیہ السلام نے اپنی زبان اطہر نہ بھی اپنی صفات دا اپنے اوصاف دا اور اپنے اسماء جلیلہ تے فہمیدہ دا تذکرہ فرمایا. توجہ میری طرف رہے. میرے اور تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ذاتی نام دو نے. ایک نام محمد صلی اللہ علیہ وسلم اور دوسرا نام پاک احمد صلی اللہ علیہ وسلم. یہ دونوں نام پاک قرآن پاک وچ موجود نے. قرآن پاک نے دونوں ناماں دا تذکرہ اپنے اندر سمیٹ کے رکھا ہے. انج سمجھو کہ تورات تے انجیل وچوں جڑا نام آمنہ دے لال علیہ السلام دا ملیا وہ احمد اور جناب مسیح علیہ السلام دی زبان دے حوالے نہ قرآن پاک وچ بھی احمد
تے قرآن پاک وچ میرے آقا دا نام محمد ہے، آسمان تے احمد ہے، زمین تے محمد ہے، پہلے نبیاں دیاں زباناں تے احمد ہے، اور میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے نام پاک تے زبان تے نام پاک آیا محمد۔ گج وج کے تے پیار محبت نہ کرو صلی اللہ علیہ وسلم۔ اے دے علاوہ جتنے اسماء آپ دے قرآن و حدیث وچ ملتے نے وہ وصفی نے، وہ آپ دیاں صفتاں نے، اور البدایہ دے اندر ابن کثیر نے اتھوں تک لکھا ہے کہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے وصفی نام کم و پیش 1000 تک شمار کیتے گئے، اور جویں سیاستہ چ روایت آندی ہے نا کہ خدا تعالی دے نام 99 نے، اور حدیث پاک وچ موجود ہے کہ جیڑا آدمی خدا تعالی دے 99 ناماں دا وظیفہ کردا ہے اللہ انہوں قیامت نو جنت عطا کر دیں، لیکن مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے وصفی نام 1000 تک شمار کیتے گئے۔ قرآن پاک وچ ہی بڑے نے، قرآن سنتے جی کردا جے بولو۔ اب دیکھو میں جنیاں آیتاں پڑھاں گا ان آیتاں دے اندر نبی پاک علیہ السلام دیاں صفتاں بیان کیتیاں گئی، سن لو ایک قرآن دا مقام۔ اللہ فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہ سارے مجمع دے سینے آنو آج قرآن دے نور نال منور فرما۔ ہن گندے جایا جے 7-8 صفتاں آئیاں نے اس ایت وچ۔ یا ایھا النبی، اے نبی صلی اللہ علیہ وسلم، یہ نبوت بھی صفت ہے۔ انا ارسلناک، اساں نے تینوں رسول بنا کے بھیج دیتا ہے، یہ رسالت بھی صفت ہے۔ اگے سنو شاہداً، اگے جایا جے شاہداً ومبشراً ونذیرا۔ اے میرے محبوبہ میں تانوں شاہد بھی بنایا، میں مبشر بھی بنایا، تے سوڑیا تینوں نذیر بھی بنایا۔ 5 صفتاں ہو گئیاں۔ اگے سنو وداعیا الی اللہ بإذنہ، تے اے میرے محبوبہ میں تینوں اپنا دائی بھی بنا کے بھیجیا، وسراجا منیرا۔ اے میرے سونیا میں تینوں چن بھی بنایا تے میں تینوں سورج بھی بنایا۔ ایک آیت دے اندر 8 صفتاں اللہ پاک نے اپنے پیغمبر دیاں بیان کر دیتیاں۔
اجے سمجھ نہیں دے آئی تے میں ہن ایک ہور مقام تلاوت کر لگا، سن لو، تقریباً ملتے جلتے الفاظ نے۔ اللہ فرماندے نے اے سپارہ جڑا ہن پڑھ لگا اے سپارہ 26 میں، اللہ فرماندے نے پہ انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا۔ اتنے بھی اللہ پاک نے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دیا 4-5 صفتاں بیان فرمائیاں، اجے بھی نہیں جے سمجھ آئی تے میں ایک ہور مقام قرآن پاک دا تلاوت کر لگا، آواز پہ آتی، اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ سن دے جایا جی ذرا ترجمہ، لقد جاءکم رسول من انفسکم، البتہ تحقیق آ گیا رسول تہاڈیاں جاناں دے وچوں، عزیز علیہ ما عنتم، او دے تے بڑا ہی شاد گزردا جنہ مصیبتاں وچ تسی مبتلا ہو، جنہ بیماریاں چ تسی مبتلا ہو، جڑے شرک کفر دے تے بدعتاں دے تانوں روگ لگ چکے نے، عزیز علیہ ما عنتم، اے میرے پیغمبر تے بڑا ہی شاہ گزردا ہے، حریص علیکم، قرآن حریص علیکم، او لوگو میرا پیغمبر تواڈے تے بڑا حریص ہے، لا کوئی بھی جنت تو باہر نہ رہ جائے، اللہ کوئی بھی ایمان تو محروم نہ رہ جائے، اللہ کوئی بھی توحید تو خالی نہ رہ جائے، حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اے میرا جڑا پیغمبر ہے اے رؤوف بھی ہے تے اے تواڈے تے رحیم بھی ہے، اجے بھی پروانے ہو سمجھ نہیں جے آئی تے میرا جی کردا میں قرآن پاک دا ایک ہور مقام تواڈی خدمت وچ پیش کر دیواں۔ اے سپارہ نکل آیا 29 سورت دا نام ہے سورت مزمل، آ دیکھ لو ایتھے بھی میرے پیغمبر علیہ السلام دیاں رب نے کچھ صفتاں بیان کیتیاں نے، آواز پہ آتی، اللہ فرماندے نے یا ایھا المزمل، یا ایھا المزمل، اے مزمل کملی اوڑھن والا، یہ بھی میرے پیغمبر دی ایک صفت ہے، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اے میرے آقا علیہ الصلوۃ والسلام لو رب تعالی نے قاری قرآن بھی کہا، آگے سنو ذرا ایک اور مقام سن لو، 2-4 آیتاں چھڈ کے اللہ فرماتے نے انا ارسلنا
انا ارسلنا الیکم رسولا شاہدا علیکم کما ارسلنا الی فرعون رسولا۔ اتنے بھی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں رب تعالی نے کچھ صفتاں بیان فرما دیتیاں نے۔ پروانے ہو اجے بھی تسی نہیں سمجھے تے ایک اور مقام ذرا نوٹ فرما لو جتھے رب کائنات نے اپنے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں صفتاں بیان کیتیاں نے۔ آج سن لو ذرا اللہ دا قرآن سن لو، اپنے کلیجے تے سینے ٹھار لو، آواز پہ آتی ہے لم یکن الذین کفروا من اہل الکتاب والمشرکین منفکین حتی تأتیہم البینہ۔ اے بینہ تو مراد میرا تے تہاڈا پیغمبر ہے۔ جاؤ کوئی تفسیر نکال لو تے تسلیاں کر لو۔ آواز پہ آتی ہے اللہ فرماندے نے من اہل الکتاب والمشرکین منفکین حتی تأتیہم البینہ۔ اگے سنو نا، رسول من اللہ یتلو صحفا مطہرہ فیہا کتب قیمہ وما تفرق الذین اوتوا الکتاب الا من بعد ما جاءتہم البینہ۔ کتے میرے آقا دی صفت بیان ہو رہی ہے، یا ایھا المدثر قم فانذر وربک فکبر۔ قم فانذر وربک فکبر وثیابک فطہر۔ کتے اللہ فرمائے میرے چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس۔ قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اور کتے اللہ فرماندے میں وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا۔ کتے اللہ فرما رہے میں اے بھی میرے پیغمبر دی صفت ہے۔ اللہ فرماندے نے اپنے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے متعلق ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ تے جیڑی آیت میں اج تلاوت کیتی ہے آیت تے بالکل چھوٹی جہی ہے۔ میں کوشش کرانگا کہ اپنی معروضات نو اس ہی آیت تے مرکوز رکھا اور یہ تحت محدود رکھا۔ اللہ فرماندے میں وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوبہ
میں تینوں کل کائنات واسطے رحمت بنا کے بھیج دیتا ہے۔ عالمین عالم دی جمع۔ اور سنو، میرے وال دیکھتے رہو، اونگر تو ساؤنڈ کی کوشش نہ کریا کرو۔ عالم چار ایسے نے کہ جنہ تو کوئی شخص بھی انکار نہیں کر سکتا۔ ایک عالم ارواح ہے، ایک عالم دنیا، ایک عالم برزخ ہے تے ایک عالم حشر تے نصر ہے۔ میرا یہ عقیدہ ہے کہ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام چون عالم واسطے ہی رحمت بن کے آئے۔ آقا جدو عالم ارواح سن تے آپ دی رحمت اٹھے بھی آشکارا، عالم دنیا تے آئے تے آپ دی رحمت جانی نبوت اٹھے بھی آشکارا، اور قبراں وچ جانا تے میرے آقا دی نبوت تے رحمت اٹھے بھی آشکارا، تے جدو محشر دے میدان وچ جانا میرے آقا دی نبوت تے رحمت اتے بھی آشکارا۔ تسا آخنا جناب کیویں اجے دنیا تے نہیں آئے تے اتے رحمت کیویں ہو گئی؟ میرا عقیدہ کہ جے آدم ہی پیدا نہیں سن ہوئے، کوئی نبی دنیا تے نہیں آیا تے میرے آقا دی رحمت تے نبوت دے چرچے ارواح دے عالم چ خدا پیا کردا ہے۔ اے جڑا تیسرا سپارہ جتھے ختم ہو رہا ہے اتے اسی گل کا تے تذکرہ ہے۔ اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنْ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ قال أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين۔ رحمت دا معنی پہلا نبوت سمجھ لو۔ اجے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام عالم ارواح وچ نے تے سارے انبیاء 1,40,000 کم پیش عالم ارواح وچ نے۔ اللہ عالم ارواح سے ڈر رہا ہے، اے میرے آدم، اے نوح، اے خلیل اللہ، اے کلیم اللہ، اے ذبیح اللہ، اے دوسرے اور تیسرے، جی جی رب جی نبیوں میرے نال ایک وعدہ کر کے جانا ہے، میں تواڈے سراں تے نبوتاں دا تاج رکھ دیواں، تانوں کتاباں دے دیواں، شریعتاں دے دیواں، دنیا تے تانوں بھیج دیواں، تے تواڈیاں نبوتاں دا سکہ چلدا ہوے تے ایک آن والا پھر آ جائے، ایک آن والا پھر آ جائے، آئے ہائے والضحیٰ دا چہرہ لے کے آ جائے، واللیل دیاں کالیاں زلفاں لے کے آ جائے، الم نشرح دا سینہ لے کے آ جائے، وما رمیتا اذ رمیتا دے ہاتھ لے کے آ جائے، اور قد کعبہ قوسین او ادنیٰ دیاں پروازاں لے کے آ جائے، یا ایھا المزمل دی کمری لے کے آ جائے۔ نبیو تسی کی سلوک کرو گے؟ اللہ جی تسی دسو کی سلوک کرنا ہے؟ فرمایا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ۔ جدو میرا پیغمبر آخری آ جائے تساں کسے نے اپنا سکہ تے مور نہیں چلانی، بلکہ میرے پیغمبر دا تساں سارے تابعدار بن جانا ہے۔
کاموں کی والو ارد گرد تو آن والو قرآن دیو پروانے یہ مسلک اہل حدیث ہے اور اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اس مسلک دا کبھی بھی چنڈا اسی سر نگو نہیں ہون دیواں گے کیوں اس مسلک دیاں جیڑیاں ترجمانیاں نے وہ قرآن کردا ہے صاحب قرآن کردا ہے صدیق کر گیا فاروق کر گیا ذوالنورین کر گیا حیدر کرار کر گیا صحابہ سارے اس مسلک دے شجر نو اپنے گلے کٹوا کے خون دے نال آپ یاریاں کر گئے میں سارا جب تک اہل حدیث دا بچہ دنیا پہ زندہ رہے گا اس مسلک دے چنڈے نو نیواں نہیں ہون دے گا اسی بھی آنے جی نبیاں دا سکہ نہیں چل سکتا وہ آمنہ دا لال آ جائے آدم دا سکہ نہیں چل سکتا نوح دا نہیں چل سکتا ابراہیم موسیٰ تے عیسیٰ دا نہیں چل سکتا تے آج کسے امام تے پیر فقیر دا بھی چل سکتا بولو چل سکتا لو ساڈا قصور جے اے میرا جرم ہے تے جے دا نا جرم ہے تے یزدانی نے جرم کر دی رہے تسی پابندیاں لا لو مینو جیلے کر لو داخلے بند کر لو اصل جرم کر دی رہے ضیاء الحق جے تیرے ایک پلک دے اشارے نال مار سلا جا سکتا تے 25 سال جنہوں ملٹری کوٹا نے سزا دیتی سی تیرے ایک پلک دے اشارے نال اندروں باہر آ سکتے ہیں اور کوئی ایسا آرڈر تیرے کو نہیں کہ قرآن حدیث دا نظام نافذ ہو جائے اگر تینوں نصیب نہیں تو یہ چیز نصیب نہیں 9 سال دا اگوں پکھ لگ گیا اگر نہیں کر سکیا تو کتاب و سنت دا نظام نافذ نہیں کر سکے تے جڑے ادی آواز بلند کر رہے ہیں انہوں اندر دیو کھڑ کے کل میری تقریر سائی وال سی 1000 انہوں روپیہ خرچ کیتا پوسٹر شایا کیتے اور اے دوست ہوں سائی وال تو آیا دیکھو ٹیپ ریکارڈ لے کے یہ کہتا کہ اتے کم از کم 50,000 کا مجمع میں اتوں تیار ہو رہا تے سائی وال تو پولیس آ گئی ہے اے جی تا 1 مہینے واسطے سائی وال داخلہ بند کیا اور میں کسی کی وچھی کھول نہیں جانا سی دسو کسی کی کٹی کھولنی سی بولو گل اتے کرنی سی اللہ دے قرآن دی تے نبی دے فرمان اے اسلامی حکومت آ رہی علماء تے پابندیاں کنجراں چھٹی گلوکاراں چھٹی موسیقی کاراں چھٹی ناچ گانے چھٹی تھیٹراں چھٹی سرکساں چھٹی اور میرے برادر گالی بکواس کرنے والوں چھٹی ڈاکواں چھٹی چوراں چھٹی سمگلراں چھٹی تے مولویاں پابندی اے اسلامی حکومت آ رہی اگر یہ جرم ہے تو اصا جرم کر دیا رہنا جب تک یزدانی زندہ رہے گا مسلک اہل حدیث نو بیان کرتا رہے یعنی قرآن حدیث بیان کرتا ہے اپنا سب کچھ میں داتے لا لواں گا لیکن انشاءاللہ قرآن تے حدیث دی ترجمانی کردا میرے بھائیو میرے آقا دنیا تے آئے وہ عالم ارواح چو تے سن لینا ذرا عالم دنیا تے آئے تے سراپا
رحمت بن کے آئے. بولو سراپا رحمت بن کے آئے. اتنے بھی سکہ میرے نبی دا چل رہا. اب بچہ جمدا نا تے جمدیا سار کی آخی دیے بانگ. اجے کوئی 2-4 گھنٹے دا بچہ ہوں اے جی بانگ اخواؤ تے بانگ آخی دیے. اللہ اکبر اللہ اکبر. اللہ یہ اجے 2-4 گھنٹے دا بچہ ہے. نہ انہیں نماز پڑھنی ہے، نہ وضو کرنا ہے، نہ انہیں مسیتے جانا ہے، نہ انہوں کو پتا ہے. یہ کن کتے بانگ پہ ہوتی ہے، کتے تکبیر پہ ہوتی ہے. گل کی ہے؟ اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ. اللہ یہ کتے نبی دا نا کتے تیرا نا. بچہ جے 2-4 گھنٹیاں دا اے کھبے کن وچ تکبیر آکھو اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ. اللہ گل کی ہے؟ فرمایا یزدانی تو نہیں فلسفے سمجھدا. اے ٹھیک ہے بچے نے نماز نہیں پڑھنی، وضو اجے کرنا نہیں جانتا، مسیتے جان جوگا نہیں، پر جم دیا سار میں دے کن وچ اپنا نام ہی سنانا ہے تے نبی دا نام ہی سنانا ہے. اللہ کیوں سنانا ہے؟ فرمایا جم دیا سار اس بچے دے کن وچ میرا نام لے تے میرے مصطفیٰ دا نام لے تاکہ وڈا ہوئے تے عبادت کرے تے میری کرے تے اطاعت کرے تے مصطفیٰ دی کرے. میری عبادت چھڑ کے قبراں نو نہ پوچھے تے مصطفیٰ دی سنت چھڑ کے غیراں دی تقلید نہ کرے. جمدیا تیرے کنچ بانگ اس واسطے آتی سی اشہد ان محمد رسول. اجے تو پڑھن جوگا نہیں، اجے تو سیکھن جوگا نہیں، اجے تو یہ لفظ اپنی زبان تے لیاؤن جوگا نہیں، اجے تو اینا لفظانو میرے برادر کو سمجھن جوگا نہیں، کچھ نہیں کرن جوگا. پر اے تیرے کن وچ پہلے دن سنائے جاندے نے اطاعت کری وڈا ہو کے تے مصطفیٰ دی کری، عبادت کری تے او دے خدا دی کری. دیکھیا ہن چلیا قبر وچ وڈا ہو کے ہن چلیا قبر وچ چلیا. مٹی مٹی پا گئی بھاویں ضیاء الحق نے بھی جانا جو نیجو بھی جانا اور بڑے بڑے چلے گئے. دیکھا پیچھا نظر مار کے تینوں پچھلے ہن یاد ہی نہیں، اپنا آپ ہی یاد ہی. خلیل اللہ کو جا رفتے ذبیح اللہ کو جا رفتے. ایتھے تے بڑے بڑے آئے شانہ والے وہ نہیں رہے، اور بڑیاں بڑیاں قوتاں طاقتاں والے آئے تھے وہ نہیں رہے. 10 فرعون کتھے ہوئے اور 10 نمرود کتھے ہوئے، 10 حامان کتھے ہوئے، شداد کتھے ہوئے. کہنے کو دسو ہاں یوسف کتھے ہوئے، یعقوب کتھے ہوئے، موسیٰ کلیم اللہ کتھے ہوئے، اور ابراہیم خلیل اللہ کتھے ہوئے، تے آمنہ دا لال کتھے. ذرا پیچھا چاتی مار لیا کر، ایویں دل لا کے نہ دادا کوئی پتہ نہیں ہو کہ غبارے چو ہوا کیڑے ویلے نکل جانی. اللہ اللہ قبر سے جانا ہے، مٹی پی گئی ہے. میرے وال تک لو ذرا. ساڈے بابا جی کہہ گئے اللہ حافظ صاحب دی قبر منور فرما. آنگن نبی ولی اور عالم فاضل، نبی ولی اور عالم فاضل،
گزرے نے چنگ چنگیرے او شاگدا اور برے پلے سب کیتے نے قبریں ڈیرے تے گل بڑی کمال کیتی آندے نے چار دہاڑے کوئل واسا چار دہاڑے کوئل واسا اڑ کے تھو جانا او کوئل اڈدی اڈدی کسے باغ چ بہ جاندی ہے نا چاندن چہ چہا کے بوٹیاں تو اڈ کے تر جاندی ہے آندے نے چار دہاڑے کوئل واسا اڑ کے تو جانا او کر کچھ فکر قبر حشر دا جتھے نت ٹکانا قبر تے گئے نا تے ہن اے بڑے بڑے رشتے دار ماپے بھی مٹی پتر تے پا کے آ گئے تے پتر جڑے نے ماپیاں تے مٹی پا کے آ گئے یار یاراں نو دفنا کے آ گئے رشتے دار اپنے بکاں نہ مٹی پا پا کے دب کے آ گئے تے سب کچھ چھڈ گیا ہاتھ خالی بولو ہاتھ تے گل ایویں لٹھے دا کفن روپیے 2 روپیے گز والا یہ ریشمی کپڑے پان والا ہائے ہائے ہوائی جہازاں چڑھن والا تے بنگلیاں چ رہن والا ہائے ہائے اج کی ہے ہاتھ خالی تے جنہ واسطے ساری عمر ٹھگدا رہا تے کماندا رہا تے چوریاں ڈاکے ماردا رہا رشوتاں لیندا رہا حرام کمائی کردا رہا اے جڑے پتر نے اے مٹی پا کے اے چھڈ کے تر گئے تے کلا قبر وچ پیا او بولو کلا قبر وچ پیا اے ایتھے تیرے کم کنے ہونا آواز آندی ہے نہ ماں نے نہ پیو نے نہ پتر نے نہ دھی نے نہ یار نے نہ دوست نے ایتھے کام ہونا ہی تے توحید نے تے نبی دی تابعداری اوہی نبی او جدا کلمہ جدا نہ جمن لگیا تیرے کن سے سنایا سی نا وہی آ گئی اتنے وہ آ گئے فرشتے تے آن کے آندے نے من رب کا من نبی کا ما دین کا ویخلا وہ میرے مصطفیٰ دے نام دے چرچے کتنے کتنے ہو رہے ہیں اجے دنیا تے نہیں آیا نہ اتنے گونجدا دنیا تے آ گیا تے نہ گونج رہا قبر وچ چلا گیا تے نہ مصطفیٰ دا گونج رہا اوتھے کسے نہیں آخنا من پیروں کا من اماموں کا کہڑے پیر نو مندا کیڑی گدی نو مندا رہا اے کسے پوچھنا کیڑی گدی نو مندا رہا اے نہیں کسے پوچھنا اے پوچھنا من نبیوں کا اور دس تیرا نبی کون انہوں من کے آیا کہ نہیں اس نبی دی تابعداری کر کے آیا کہ نہیں اللہ ذوالجلال دی قسم ہے کسے کم قبر چ نہیں آنا آنا تے نیک عملاں نے میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا ہے یزدان شہید میڈیا سروس کو 500 دے کے چھٹ جائے اوتھے تے گل بننی ہے نیک عملاں نبی دی اطاعت کردا رہے تے خدا دی عبادت کردا رہے قبر وچ جان دے بعد تینوں کو فکر ہوے گا ہن قبراں وچ چلے گیا تے اگوں پھر آوے حشر قیامت دا دن آونا او بولو قیامت دا دن آونا تے اوتھے کی ہے قبراں چوں اٹھ پین گے تے مارے مارے پھرن گے مارے مارے پھرن گے تے میرے پیغمبر جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں حشر دا میدان ہوئے گا تے میرے ہاتھ وچ حمد دا جھنڈا ہوئے گا آدم ومن دونہ تحت لوائی آدم علیہ السلام تو لگ گئے تے عیسیٰ علیہ السلام تک سارے نبی بھی میرے ہی جھنڈے تھلے ہوں گے فرمایا سارے لوگ مارے مارے پھرن گے کدی آدم علیہ السلام کو جان گے کدی نوح علیہ السلام کو جان گے اور بھی جواب دے دیں گے ابراہیم علیہ السلام کو جان گے اور بھی جواب دیں گے اور جناب چلتے چلتے موسیٰ تے عیسیٰ کو لاؤں گے اور بھی جواب دے دیں گے سارے نبی کہیں گے آج جانا جے تے محمد کو جاؤ صلی اللہ ہو اینا پیرا ملنگا نے اتھے کتے رڑکنا نہیں ساڈے ارس تے آ جائے کر آپے تینوں بخشا لاں گے اینو ملنگ نو آپ پتہ نہیں کہڑے ٹوئے چ ڈگنا ہے کہڑے کھاتے چ پینا ہے تو لیلا لے آئی کری ساڈی محمد دے کول جاؤ وہابیاں دے پیر دے کول اور جاؤ وہابیاں دے پیر دے کو سارے نٹھ بھج کے تے میرے آقا کو لاؤ صدقے جاؤ اس واسطے یزدانی آندا محمد نو چھڈیاں گزارا نہیں ہونا اور محمد نو چھڈیاں گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا توڑی نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے پر ہادی چھڈیاں گزارا نہیں ہونا محمد نو چھڈیاں میں سرد دن جدوں دھوپ نے ستاؤنے کام کی والیا ارد گرد تو آن والیا پروانیا میں سرد دن جدوں دھوپ نے ستاؤنے اور کوئی پیر تیرا نظری نہیں آنا تے دربان جنت دے کنڈا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا ایتھے آندے نے بھیستی موری کھلی لے باغ پتنے بھیستی موری کھلی اللہ ذل جلال دی قسم اے میرے نبی دی توہین اور ڈی سی ایس پی اے سی گورنر منسٹر جڑے جا کے بہشتی دروازہ کھولتے ہو تسی بہشت دی بھی توہین کرتے ہو اور مصطفیٰ دی بھی توہین کرتے ہو بہشت کا دروازہ سب تو پہلے کھلائے گا تے آمنہ دا لال کھلائے گا آمنہ دے لال دے علاوہ تے کوئی نبی بھی بہشت کا دروازہ کھلا سکتا تے ڈی سی کھلا سکتا تو سنو دنیا اتے اگر بہشت ہے تے اہل حدیث دا مسلک ہے او مدینے
کتنے گل اپنے کولوں تو نہیں نہ کرنی، جویں آقا فرمایا سا من لیا۔ آپ فرماتے نے ما بین ممبری و بیتی روضۃ من ریاض الجنہ۔ اور دنیا اتے اگر بہشت دا کو ٹکڑا تے میرے ممبر تو لگ کے میرے حجرے تک دی زمین۔ جیڑا آدمی میرے آقا دے ممبر تو لگ کے تے آپ دے حجرہ پاک تک جا کے کھلو جاندا ہے، بہ جاندا ہے، نفل پڑھ ہوندا ہے، میرا عقیدہ ہے کہ وہ جنت وچوں ہو کے آ جاندا ہے۔ دنیا تے ایک ہی جگہ جنوں میرے نبی نے بہشت آکھیا، تو پاکستان چ توری پھیری پھرنا بہشتان۔ ہائے اگر کھرا تینوں دین ملے گا پاسے دا سونا، اگر تینوں اسلام ملے گا تو اہل حدیثاں کولوں ملے گا۔ مسلک اہل حدیث دی وہی تعریف ہے جڑی اسلام دی تعریف ہے، اور مسلک اہل حدیث قرآن تے حدیث دا نہ ہی، تیسری کوئی گل نہیں۔ پتہ لگا کہ چون عالماں وچ میرے آدھی نبوت اصغر ہے۔ ایک تے رحمت دا معنی نبوت تے دوسرا معنی رحمت۔ رحمت دا معنی رحمت کی مطلب؟ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سراپا رحمت، اپنے واسطے بھی رحمت، بیگانے واسطے بھی رحمت، اور میرے آقا علیہ الصلوۃ والسلام انسان واسطے رحمت، جن واسطے رحمت، پرندیاں واسطے رحمت، رحمت، کیڑیاں مکوڑیاں واسطے رحمت، جمادات نباتات فصلات واسطے رحمت، تے میرا پیغمبر ساری کائنات واسطے رحمت۔ تو سا کہنا ہے کہ کس طرح رحمت؟ سن لا ذرا، جتھے جتھے خدائی چلے گی اور ہن قیامت تک واسطے اوتھے اوتھے مصطفیٰ دی مصطفائی چلے گی۔ رحمت سراپا رحمت، اور جڑا اتنا تیزی نہ اسلام پھیلیا میرے آقا دے تھوڑے جے وقت او دا اصل سبب ہے کہ نبی حق تے ڈٹ گیا۔ نبی میرا حق تے ڈٹ گیا، حق وچ مداہنت نہیں، کمزوری نہیں، پسپائی نہیں، لیکن میرے مصطفیٰ علیہ السلام نے اپنے دوستاں یاراں نال نہ تے ڈنڈے نے لڑائی کیتی ہے، نہ میرے مصطفیٰ نے دشنام ترازی کیتی۔ یہ گلاں دوویں سمجھن والیاں جی، بڑا فرق ہے۔ پہلی گل تے کہ حق دے پہنچان سنان وچ میرے نبی نے نرمی کیتی، جنہیں ساڈے لوگ آدھے نے یزدانی صاحب وہ جتھے کو لگا ہے جی لگا ہی رہن دیو، تانوں کی مصیبت پئی لے لگا ہی رہن دیواں، اور تیرے گھر نوں چور لگا رہن دیواں، دسدا نہیں ہو۔ ایک بندے دا کوٹھا انہوں رات نو 2-3 بندے سن پہ لاندے نے، تے میں کولوں دی ننگا تے انہوں لگا رہن دیواں؟ نہیں جی وہ تے میرا کوٹھا ہے نا، انہوں ہلانا چاہیے، انہوں پھڑنا چاہیے۔ تیرے کوٹھے نو سن لگے تے مینو سن لان والے روکنا چاہیے، تو جے تیرے ایمان نو لگے اور تیرے مکان نو لگے تے چوراں نو پھڑنا چاہیے،
پھڑ کے پولیس کے حوالے کرنا چاہیے یا انج آپ ہی چھتر پولا کرنا چاہیے تے جے مکان نو لگے تے روکنا چاہیے تے ایمان نو لگے تے چھڑ دینا چاہیے آسان جڑے تیرے ایمان دے ڈاکو رہے انہاں دی سرکوبی کر دی رہی تے سن لا جڑے ایمان دے لٹیرے نے اساں انہاں دی مذمت کر دی رہے اور میرے نزدیک جڑے مکاناں دے ڈاکو نے انہاں تو بدترین ڈاکو وہ مولوی نے جڑے لوکاں دے ایماناں دے ڈاکو بدعت سکھاندے نے شرک دی ترغیب دیندے نے قبراں مزاراں نو پوجن دی تعلیم دیندے نے اے بدترین ڈاکو نے انہاں سماجی ڈاکواں نالوں اور معاشرتی ڈاکواں میرے بھائی میرے بزرگ جے میرے نبی دے سامنے یہ گل ہوندی نا کہ جتھے کو لگا رہے مینوں کی تے تواڈے تک دین پہنچنا روکیا دیکھو نا قرآن نے آخیا یا ایھا النبی یا ایھا النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم ومأواہم جہنم وبئس المصیر اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے جاہد الکفار والمنافقین اینا کافرہ مشرکہ منافقہ نہ جہاد کردہ رہو واغلظ علیہم نرمی نہ کریں اور قرآن جے قرآن توحید بیان کرنے دیتے حدیث بیان کرنے دیتے اپنی سنت بیان کرنے دیتے اسلام پیش کرنے واغلظ علیہم نرمی نہ کریں سختی کریں مسئلے تو نرمی نہ کریں منڈا منڈا پالو وہ ایک دن کٹھے ہو کے آئے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم انج کر لیے اسی ایک دن تیرے رب نو پوچھ لیا کریں گے تے ایک دن تو ساڈیاں نو پوچھ لیا گا نہ سودا پیا ہوں تے میرا رب کی جواب دیندا ہے اوے قرآن چ لکھیا رب کی جواب دیندا آواز آندی ہے قل یا ایھا الکافرون واہ ربا قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لکم دینکم ولی دین انہاں نو نبیہ کہہ دے اور در مصطفیٰ پہ جو آتا ہے یارو در مصطفیٰ پہ جو آتا ہے یارو وہ در در پہ سر کو جو گاتا نہیں ہے در مصطفیٰ پہ جو آتا ہے یارو وہ در در پہ سر کو جو گاتا نہیں ہے در مصطفیٰ پہ جو آتا ہے یارو وہ در در پہ سر کو جو گاتا نہیں ہے نبی کا ہے فرما عبادت خدا کی وہ شیطان کو اپنا بناتا نہیں ہے نبی کا ہے فرما عبادت خدا کی وہ شیطان کو اپنا بناتا نہیں ہے یہ توحید نبی
نبیوں نے یہ توحید نبیوں نے سکھلائی ہم کو، جسم اپنا پتھروں سے زخمی کرا کر، اور یہ توحید نبیوں نے سکھلائی ہم کو، جسم اپنا پتھروں سے زخمی کرا کر۔ وہ کہتے تھے لوگوں کہو لا الہ، خدا کے سوا کوئی داتا نہیں ہے۔ وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ، خدا کے سوا کوئی داتا نہیں ہے۔ ادب کر بے ادبی سے آباد، ورنہ محمد کا دیدار ہرگز نہ ہوگا۔ جو ہوتا ہے عاشق وہ جاتا ہے در پر، نبی کو وہ گھر گھر بلاتا نہیں ہے۔ مسئلے چ نرمی نبی نو وارا نہیں کھادی تے انج کی ہے، جنہ پیار دوستاں نال، جنی محبت اپنے صحابہ نال، جنی شفقت تے رحمت اپنے یاراں نال میرے نبی نے کیتی ہے، کائنات وچ مثال نہیں ہے۔ اللہ اللہ، نبی گر ہو تو ایسا ہو، پیغمبر ہو تو ایسا۔ ویکھنا اللہ میں تیرے نبی دی شان تو قربان جاؤں، سن لے ذرا میرے بھائی اور میرے برادر، میری اماں اور میری ہمشیرہ، ذرا نوٹ کر لے۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ سیدنا ابو ہریرہ آنکھو رضی اللہ تعالی عنہ ایک دن روندے نے پے تے مسلم شریف دی روایت روندے نے پے تے میرے پیغمبر دی خدمت حاضر ہوئے، فرمایا او میرے ابو ہریرہ آج کیوں رونا ہے، تیرا دل کیوں ٹوٹیا ہے؟ تے کہندے نے میرے آقا آج میری ماں جڑی کافر ہے، اور دے سامنے میں تہاڈا نام لیا تے میری ماں نے تانوں گالی کڈ دتی ہے، میری ماں نے تانوں دشنام ترازی دتی ہے، تے آقا برداشت نہیں ہویا۔ وہ ماں تے ہے وے پر ادھر محمد صلی اللہ علیہ وسلم۔ اہل حدیث دا یہ عقیدہ کہ آج جڑا نبی دی توہین کرے، نبی نو جڑا گالی دے وے، وہ واجب القتل، بولو واجب القتل۔ سونیا تے برداشت نہیں ہویا تے میں آ گیا وقت ٹالن واسطے، چینل یوٹیوب تے چلدا اور پیارے ابو ہریرہ تو یار ایویں پریشان ہوئے، چل جے سانوں گالیاں کر دیے اسی او دے واسطے دعا کر دینے ہاں، انج کر کے ہاتھ چکے نا تے آپ فرماندے میں اللہم اہدِ امتی میرے اعمال کا، میرے ابو ہریرہ دی ماں نو ہدایت عطا کر دے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ ذوالجلال دی قسم میں دعا کروا کے تے دوڑدا اپنے گھر آیا، میں اپنے دروازے تے پچھوں پہنچیا تے نبی دی دوارساں تے پہلوں پہنچ گئی ہے۔ فرماندے نے دروازے تے آیا تے ماں نے اندروں کنڈی ماری ہے، میں کان لایا تے اندروں مینوں برتن کھڑکن دی آواز آئی تے پانی دے ڈگن دی آواز آئی تے میں سمجھیا میری ماں پہ غسل کر دیے۔ میں آخیا ماں دروازہ کھول، آندھی ہے وے پترا ذرا ٹھہر جا۔ جدو گیا نا ادو ماں غصے وچ سی، گالیاں پہ کر دی سی تے ہن دعا جدو کروا کے آیا تے ماں دا
لہجہ نرم ہویا ہے، زبان نرم ہوئی ہے. اے پترا ذرا کھلو جا. فرماتے نے میں دروازے تے انتظار کیتی، تھوڑی دیر گزری، ماں غسل کر دیے تے کپڑے بدل دیے تے کپڑے بدل کے ہن میرے وال دیکھیا جے کپڑے بدل کے تے آ کے انج ہاتھا کنڈی نو پاندی ہے، ہاتھ نال کنڈی کھول دیے تے زبان تے پڑھ دیے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. وما ارسلناک الا رحمۃ للعالمین. پتا جی میرا آقا مکیوں کیویں نکلیا؟ کسے نو پتا ہے؟ چار چفیرے تلواراں دا پیر ہے تے سونے رات نو نکل جا، تینوں بچاواں گا میں. جنوں میں رکھا انہوں کوئی مار سکتا نہیں. واہ ربا، جنوں میں بچاؤں وہ کوئی وال ونگا نہیں کر سکتا. اور میرا رب سارے منصوبے ناکام کر دے. تھوڑے سامنے وہ جڑا ڈاکٹر سی نا انہیں بیان دیتا میں اصل تو یزدانی نو زہر دا ٹیکا لان آتا رہا. یہ اگے کیوں بچ گیا سی خنجر کو؟ ہاں ہوں حادثہ ہو گیا. اللہ نے اتے بھی مینو بال بال اجے تو بچائی آنا واسطے، اجے تو بچائی اور بولو اینا واسطے بچائی پہ شرک دی گردن بھنی جائی، بدعت دا لگ توڑی جائے. اللہ سونے نکل جا. نکلے تو میرے وال سارے ویکھیا جے چھڈو والا اپنا گھر جڑا ایک چھتیر تے بنایا نا، ایک چھتیر تے خدا دی قسمیں بھی چھڈن تے جی کردا. اپنا شہر تے شہر مکہ، وہ شہر مکہ کو سادوں کی کاموں کی نہیں سی جتھے آواز آ رہی ہیں میرے بھائی. مکہ شہر برکت ہی برکت، ہائے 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 برکت ہی برکت، رحمت ہی رحمت. اور جتھے ایک سجدہ کرنا تے لاکھ دا ثواب ملنا. میرے نبی نو مجبور کر دیتا اتوں نکلن تے انج کر کے رات دا ادھی کو رات دا ٹائم ہے تے مکے وہ نکلتے نے پے تے بیت اللہ تے نظر پی گئی تے بیت اللہ ویخ کے تے میرا نبی ڈل پیا، سینہ پھٹ گیا. تے بیت اللہ نو ویخ کے نا تے آندے نے بیت اللہ میرا تے جی نہیں کرتا تینوں چھڑ کے جان تے. قدرتی بات ہے جڑا مومن ہے وہ دل چ بیت اللہ دا اتنا پیار ہے اونا ماں نو پتر نال نہیں ہوتا. حاجیاں نو پتا ہے جدو حج کر کے پھر واپس شہر نو آن لگی دا نا اپنے ملک نو تے آخری طواف کری دا طواف ودا جنوں آخی دا تے خدا دی قسم ہے ادو ڈیکا نکل جاندی ہے کہ بیت اللہ نو ہن چھڈ کے چلے. میرا آقا انج کر کے رات دا ٹائم ہے تے ویندا تے زارو کے تار ہو رہے تے آندے کی نے ساڈے بابا جی سمسام اللہ انہوں دی قبر ٹھنڈی کرے. آندے نے رو رو پہ ویکھن والے ہنجو نے کیریاں، رو رو پہ ویکھن والے رو رو پہ ویکھن والے ہنجو نے کیریاں، اللہ نے چک لیاں رزق دیاں ٹیریاں، اللہ نے چک لیاں رزق دیاں ٹیریاں. کرسان پھر زیارتاں تیریاں، اللہ نو معلوم ہے بات تقدیر دی چوک وسندی ڈٹھی. چاہندا سی دل تھے
پڑھدا نمازاں میں اے بیت اللہ چاہندا سی دل تھے پڑھدا نمازاں میں لوکاں دے کری لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں رب دے اگے کردا نیک نیازاں میں پر تیری اولاد نہیں نیک خمیر دی چوک وسندی ڈٹی روندیاں روندیاں مکے نو میرے نبی چھڈیا تے پھر مدینے چلے گئے تے مدینے 1 سال 2 سال 5 سال 7 سال 8 سال گزرے اینا ظالمہ مدینے بھی آرام نہیں کرن دیتا کتے بدر وچ چڑھائی کتے احد وچ چڑھائی کتے خندق وچ چڑھائی کتے کوئی حملہ پر میرا نبی کام کردا گیا میرا نبی بولو کام کردا گیا اور جناب برکتاں انیاں ہوئیاں کہ 8 سال دے بعد میرا پیغمبر مدینے تردا تے اسے شہر والا ہوندا جتھوں نکلیا تے رات نو نکلیا کلا نکلیا جدو گھروں نکلے کلے اگوں جا کے ابو بکر صدیق نو نال لیا اج 8 سال دے بعد صدقے داواں میرا پیغمبر آ رہا تے 10,000 دا لشکر لے کے آ رہا تے 10,000 لشکر کیڑا سی نہیں سی کہ تسی چلو اسی ذرا آرام کر لئیے موسیٰ تو جا تے تیرا رب اسی ذرا حلوے شلوے کھا لئیے وہ نہیں سن نبی دے پروانے جیڑے بندے رب نے میرے نبی نو یار دیتے نے نا خدا قسم آندے نے سونے تیرے پیر نو کنڈا بھی نہ چبے ساڈا گلا بھی جانا تے جائے ساڈی جان بھی جاندی ہے تے 10,000 دا لشکر لے کے آئے نا اج ویکھنا ذرا دھیان نال مکے دے بازاراں مکے دیاں گلیاں ساریاں سنجیاں تے خالی کوئی ماں دا لال میرے نبی دے سامنے روڑا بنیا ہی نہیں کوئی رکاوٹ نہیں بلکہ رکاوٹ کی ہے چھپ دے پھر دے نے اپنے گھر تو نکل کے کو کسے دے گھر پہ وڑدا کو کسے دے اللہ تے میرے آقا اعلان کی کر دے فرمایا جیڑا ابو سفیان دے گھر چلا جائے میری فوج انہوں معاف کر دے گی جڑا فلانے گھر چلا جائے میں انہوں کچھ نہیں کہوں گا تے آقا علیہ السلام بیت اللہ پہنچ گئے مکہ فتح ہو گیا تے دیکھو ہن خوشی بڑی ہے اب بولو نبی نو اج خوشی بڑی ہے جدو خوشی اینی ہوئی نا تے آقا نے فخر نہیں کیتا تکبر نہیں کیتا بیت اللہ دے دروازے تے چڑھ جاندے نے تے ایک ترانہ پڑھدے نے الحمدللہ الحمدللہ صدق وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ ساریاں تعریف اللہ تیرے واسطے نے میری کوئی طاقت نہیں اللہ دشمنوں نو زیر کیتا تے تو ہی کیتا مکہ فتح کیتا تے تو کیتا دشمنوں نو شکست دتی ہے تے تو دتی ہے اپنا وعدہ سچا کر کے وکھایا تے تو کرا وعدہ کی سی وعدہ پہلو انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما فتحنا لک فتحا مبینا او میرے سونیا گھبرانا ایک ویلا آئے گا تے مکے تے تیری فتح ہو جائے گی وعدہ سچا ہو میرے آقا تکبر چ نہیں آئے ہن خوشی ہوئے نا ساڈی خوشی کس نے اے کی ہے یوم پاکستان اے کی ہے یوم استقامت پاکستان آ کی ہے 14 اگست
آ کی ہے یہ 7 ستمبر ہے، آ کی ہے یہ محمد علی جناح پیدا ہویا، آ کی ہے اے دن جناب فلانا پیدا خوشی دا دن، تے منانے کیویں آ؟ منانے تپلیاں تے سرنگیاں تے ڈھولاں تے رقص کر کے ناچ کر کے نچ کے ٹپ کے شراباں پی کے اے اسی خوشی انج منانے ہیں۔ ویاواں شادیاں تے بھی ساڈیاں خوشیاں منائیاں جا رہی ہیں تے میرے نبی نو خوشی جنی ہوئی ہے اینی کدی ہونی نہیں۔ مکہ فتح ہو گیا، بولو مکہ فتح ہو گیا۔ تے حدیث اندر موجود ہے میرے پیغمبر علیہ السلام اس خوشی وچ آ کے تے بیت اللہ دے اندر داخل ہو کے رب اگے سجدے تے ڈگ پے نے۔ او شکرانے دے نفل نبی نے پڑھے نے، کسی نو نچن ٹپن دا حکم نہیں دیتا۔ تے باہر آ کے نا پھر دروازے پہ کھلو گئے، دروازہ ادو بھی بیت اللہ دا اچا سی تے اج بھی اچا ہے، سارے مکے دے چودھری سامنے کھلوتے نے تے میرے پیغمبر علیہ السلام دروازے تے آ کے تے فرماندے نے او مکے دیو چودھریو مینوں اے دسو میں اج تواڈے نال کی سلوک کراں؟ جنہیں کرنا کو پوچھدا ہوندا اور جنہیں کوئی ایسا ویسا برتاؤ کہ انہوں کو پوچھنے کی لوڑ ہے، پھر بھی آخر نا انہوں جتلاندے فرماندے میں ہو مینوں تہاڈا ایک ایک ظلم یاد، جہاں تساں زیادتیاں کیتیاں مینوں ساریاں یاد، تساں میرے بلال نو تتیاں ریتاں تے لٹایا، تساں میرے خباب نو سولی ٹنگ دیتا، تساں میرے خباب نو کولیاں دے اوتے لٹا دیتا، تساں ام امارا نو اونٹا نہ بن کے تے چیر دیتا، اور تساں میری بیٹی دے پیٹ وچ ٹھڈے مارے، تساں میں محمد دے گل وچ کپڑے پا پا کے پا دیتا، تساں شیب ابی طالب 2.5 سال واسطے مینوں قید کر دیتا، تساں مصعب بن عمیر دے کپڑے لا لے، تساں فلانو شہید کیتا فلان، مینوں تہاڈا ایک ایک ظلم یاد، مینوں تہاڈا ایک ایک دکھ یاد، مینوں تہاڈیاں ساریاں تکلیفاں یاد، میں چاہواں تے گن گن کے بدلے لے سکنا جے مکہ جو پتہ ہو گیا ہے، دسو میں کی سلوک کراں؟ تے سارے پہ کمبدے نے، سارے کمبدے نے پہ لرزہ براندام نے کپ کپیاں تاری نے تے اگوں چودھری بول کے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم تو کریم ہے تے ساڈے پرا کریم عبداللہ دا پتر ہے، سانو نہیں توقع کہ تو ساڈے کو بدلے لے گا۔ ہائے ہائے تے میرے آقا کی فرماندے ہیں او میرے سارے مکے والےو برادری دیو رشتہ دارو تے شہر دیو انتم طلقاء لا تسریب علیکم اليوم، او جاؤ اج مکے والےو میں تانوں اج انجی معاف کرنا جویں یوسف علیہ السلام نے اپنے بھراواں نو کر چھڈیا ہوئی۔ ایس کتاب دے اتار والے دی قسم جدو رحمت دا اعلان کیتا، رحمت دا دریا 8 وچ آ گیا تے میرے آقا نے عفو عام دا اعلان کر دیتا، 2000 آدمی اسے ویلے کہندے نے وَنَشْهَدُ أَلَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ 15 دن میرے آقا مکے چ رہے، گل سننے والی ہے، 15 دن دے بعد واپس مدینے جانا ہے، راہ بدل کے نا حنین والا پھیرا پی گیا، حنین جب ہو گئی ایسے مدینے آئے تو مکے ہونا تو رہے آنن فان نے وہابی مر گئے، انہیں وہابی ہر کو ماشاء اللہ مر گئے وہابی۔ ایک ویلا وہ سی ایک مسیت وہ بھی یار لوگ کھولی، میرے سید نو اللہ کروٹ کروٹ جنت دے، بوٹا لا گیا ہے نا، ہائے جنہ دکھا مصیبت اور دل گزرے میرے سید شہزادے دے تانوں تو یاد ہی ہونا، عرشہ والے نے آخیا اور میری توحید دی عالم بردارا، میرے مصطفیٰ دی وفادارا، سید عبدالغنی مایوس نہ ہو،
میں اپنی توحید کا پرچم نیواں نہیں ہون دیواں اگے تے روڑی دا گوان سا میں انہاں دے سراں تے چڑھاواں میں انہاں دے سراں تے سر تے چڑھ کے بیٹھے دیکھو سر تے چڑھ کے بیٹھے اور نیوے تھا اٹھ کے اتنے آ دور اٹھ کے سڑک دے نیڑے آ گئے ہائے دشمن لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے وہی ہو رہا ہے جو منظور خدا ہوتا ہے تو آخیا جی مسیت کھولیں گے یہ تر جان گے مل جان گے میرے رب نے آخیا ایک کھولے گا میں 12 بنوا دوں آج 10-12 مسیت ہے حدیثیہ کاموں کی وچ رونق اگے تو بھی 10 گنا زیادہ جگہ ملتی نہیں بازار رک جاندے نے یہ برکتاں کا دیے تمہارے سنو گئے نا لڑائی بڑی ہوئی اور بولو لڑائی بڑی ہوئی ہے حتیٰ کہ ایک موقع ایسا میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا ہے میرے مصطفیٰ نو ڈر کیتا قیامت تک سے حدیث کھچر تے کدھر چڑھے نے حدیث اندر موجود ہے کھچر بھی چٹے رنگ دی اور چٹے رنگ دے جانور تے جنگ وچ چڑھنا ہے بہادری دی علامت ہے لوگ چڑھ لے ایسے جانور پہ جو دشمن نظر دی آئے کچھ میں اللہ پیڑا کو فوج اونچائی رنگا دشمن نظر لیکن میں پیچھے سمجھ گیا کہ حدیث موجود ہے آپ فرماتے ہیں اونچی اونچی کیا ہے ان النبی لا کذب انا ابن عبد المطلب ان النبی لا کذب انا ابن عبد المطلب اور میں نبی سچا ہاں میں پجڑ والا نہیں تے سواری اگاں وڈائی جاندے نے دشمنوں دے چھکے چھٹ گئے دشمنوں دے چھکے انہیں پتا ہویا کہ فرمایا سی رب نے وہ تذکرے قرآن چ کیتے فتح ایسی ہوئی کہ 40,000 بکریاں ہاتھ آ گئی 40,000 بکریاں کہ حدیث اندر موجود ہے 4,000 اونٹ ذرا جیدے 40,000 بکریاں قبضے چاہیے مسلمانوں دے ہنین دی فتح کے بعد 4,000 اونٹ آئے کہ 40,000 چھٹاکی چاندی آئی 40,000 چھٹاکی چاندی تے دسو کنے شیر کنے من بنتے کسی شیخ کو پتا ہونا چڑی حساب کر لے گا 40,000 چھٹاکی دے شیر کنے تے من کنے میں تے حساب کٹ کے نہیں آیا میں تے پڑھ کے آ گیا خیر کہ 6,000 قیدی 6,000 اندازہ کر لو کہ کتنی فتح عظیم ہوئی ہائے ہائے اور 6,000 قیدیاں دے وچ ایک بی بی بھی آئی جدا نام شیمہ تے بیٹی حلیمہ دیے انج ہاتھ کڑیاں لگیاں نے تے راج آندی ہے وے نبی دیو فوجیو میری ملاقات اپنے نبی نال کرا دیو وہ آدھے نے تمہارے نبی نو مل کے کی کرنا ہے یہودن عورت آدھی نبی نو ملنا یہودی قبیلہ سی نا وہ آدھی ہے میری ملاقات نبی نال تو کی مل کے کرنا آدھی ہے ملاقات کرا دیو گے تے سارے رات کھل جان گے میرے آقا دور خیمہ لا کے بیٹھے نے تے اوتھے شیما نو پیش کیتا جاندا ہے تے جا کے ویندی ہے نا اپنے ویر دودھ دے ویر نو ویندی ہے تے ویندی ایڈی کا نکل جاندی ہے اج شیما دی ملاقات کمو پیش میرے نبی نا 57 سال بعد ہوئی چھوٹے ہوندیاں ہتھاں تے چک چک کے لوریاں دیندی ہوندی سی یا رب اب کے لنا محمد حتی راہو یافعا امرا ثم راہو سیدا ومسودا واقبتنا دیہو مملسا واتری زن یدوم ابدا اے میرے اللہ میرے ویر دیاں زندگیاں لمبیاں کر دے جڑیاں دعاواں پہن سیما نے اپنے ویر کے حق کیتیاں عرصہ والے نے ساری قبول فرما رہی اللہ جنہ بہنوں دے ویر نہیں انہوں کھڈاؤن واسطے ویر عطا فرما
ساریاں دعاواں قبول ہوئی اور اج سیما گرفتار ہو کے آئی تے اپنے ویر نو جگاں دا پیر پاندی ہے. آندی ہے ویرا میں تے تیری دودھ دی بہن ہاں، میں تے حلیمہ دی بیٹی ہاں، تے حلیمہ مائی بھی انہاں قیدیاں وچ تے اے ذرا کوئی جوان ہے اجے یہ گل کرنا ہی اما جی بڈھے ہو گئے نے. خیر آندی ہے سن میں ویرا بدر منیرا، سن میں ویرا بدر منیرا تے عالم دیا سردارا، میں تیری بہن رضائی تمہیں ویر پیارا، تو ساڈے گھر وچ پرورش پائی گلاں یاد کرائیاں، میں سیما میری ماں حلیمہ اسی دونوں تیریاں دائیاں، ماں میری تینوں دودھ پلاندی تے میں ساں تینوں چاندی، میں نال محبت تینوں چاندی سارا دن کھڈاندی، تے تو اج ہو گیا پیر جگان دا پایا انعام اچیرا، پکڑ لیا صحابہ تیرا قوم قبیلہ میرا، آندھی کی ہے آندھی کڑی لگی ہے آندھی اج ویرا میں قیدی ہو کے آئیاں تیرے دوارے، تے اے گل سن کے چھم چھم رو پے رب دے نبی پیارے، تے مڑیا تو چادر لا کے مڑیا تو چادر لا کے ڈیڈ بچائی سیما تائی ادبا نال بٹھائی، اصحابہ نے نفرت کی تھی غیر مذہب دی مائی، اے کمبل پاک مزمل کیوں ڈیڈ بچائی، نبی کے آنا نفرت کرو اوے اللہ ٹور لے آندی، اے جے میری پین رضائی جو مینوں رہی ہے کھڈاندی، تے حکم دتا اصحابہ تائی رب دے نبی سہارے، ادب و احترام و شیما تائی او چھڈ دیو قیدی سارے، تے گل سنن والی جے جلدی چھڈ دیو قیدیاں تائی جد حکم سنایا، او بھین سیما دے قیدیاں سن کے کلمہ بول سنایا، 6000 دے 6000 ہی آندے نے وَنَشْهَدُ أَن لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ، کیوں نہ پڑھ دے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ، بھی ہو چکے ہیں، میں الفاظ اکتفا کرنا ختم کرنا، اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ایک دوست نے رکا ہے پر
پتہ نہیں کہڑے دوست نے لکھ دیتا ہے، لکھا پتہ لگ گیا کہ یزدانی صاحب تسی کاموں کی چھڑ کے لاہور تر چلے ہو نہ، تینوں کتے خواب ہی آئی ہونی ہے۔ اور جے میں چلا بھی گیا گھر بار تو بدلتے رہتے ہیں تے جمعہ انشاءاللہ اتھی پڑھاتا رہا گا، کوئی جمعہ اتھی ہوتا رہے گا میرے بھائی، خطاب انشاءاللہ اتھی ہوتا رہے گا۔ اس واسطے تینوں ایویں وہم ہی پی گیا ایڈی چھتی، کوئی ایسی گل انشاءاللہ اللہ میری زندگی رکھے، حالات تے عدل بدل ہوتے رہتے ہیں، کاموں کی تے اندر جب تک زندہ رہا گا انشاءاللہ میرا خطاب ہوتا ہے۔ اللہ تمہوں بھی آباد رکھے، خوش رکھے تے خیر سبحان ربک رب۔ ہاں کل اور بھائی لاہور دے دوست بڑے پریشان نے، اصل گل ہے کہ میری تقریر سی لاہور، اور جدن جیلے میں لے گئے سن ادھر لاہور تقریر بھی سی تے سنو لاہوریو، انشاءاللہ جڑا اگلا ہفتہ آ رہا نا، ایک تے کل ہفتہ ہے، اگلے ہفتے یہ شادی نماز دے بعد انشاءاللہ میں لاہور گنج مغل پورے حاضر ہوگا گا، اور انشاءاللہ کتاب و سنت دی باشبت سے اگلے ہفتے رات نو، ایک تے کل ہفتہ ہے 98واں دن ہے، تو آڈا جڑا ہدار رہ گیا ہے انشاءاللہ میں لا دیں گا۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین۔ مولا کریم اپنے توحید سمجھ عطا فرما، اے میرے اللہ اپنے پیغمبر